اچھا کہتے ہیں جی باپ دی شان ٹھیک ہے جی دستے ہیں باپ دی شان باپ دی شان کیا ہے میرے بھائیوں او بندہ دنیا وچ میں نے بکھاؤ اج مقابلے دا دور ہوتا ہے ہر بندہ میں کمپٹیشن دے اندر مقابلے وچ ہوندا با میں ایک دوجے تو اگے لگ جاواں نات خان ہوندے نا میں تو بالکل کھری صاف ستھری گل دستا اسی خطیباں نقیباں نات خاناں ہر بندے تے دل کردا محفل وچ جتنی عزت جتنی داد جتنی شہرت میں ملے نا اتنی اور کسی نو نہ ملے بھائی اے کوئی گل مننے یا نہ مننے دل دی گل سارے دی ہوندی ہے میرا دل اسی محفل وچ میں پڑھانا تے میں سب تو زیادہ پسند کیتا جاوے میں جتھے جاواں میری عزت زیادہ ہوے ہر بندے دا یہ دل ہے بھاواں کوئی نکا ہے بھاواں بڑا ہے پر خدا دی قسم ہے پیو او ہستی ہے جڑا ہر ویلے دعا کردا یا اللہ جتھے میری عزت ختم ہوے اوتھوں میری اولاد دی عزت شروع ہو جاوے اپنے تو اچا اور کوئی نہیں کسی نو ویکھ سکدا ایک او باپ یا ماں جڑا اپنی اولاد واسطے اس طرح کچھ جوڑ دے نے انہاں واسطے خیر تقسیم کر دے نے انہاں نو بھلائیاں عطا کر دے نے اور برادران گرامی قدر اگر چنگے باپ ہون چنگیاں ماں ہون تے اولاد بھی شان والی ہوندی ہے غوث باپ دا واقعہ سی سنیا ہے بچپن دے اندر ماں نے چنگی نصیحت کیتی ہے پترا جھوٹ نہیں بولنا سچ بولنا ہے ڈاکواں دا قافلہ آیا اس نے ڈاکواں نے لٹ لیا قافلے نو چھوٹے رہے بچے کو پوچھا گیا ہے تیرے کول کیش ہے موجود ہے انہاں دسیا میرے کول 40 دینار موجود نے میری امی جی میری بغل اندر سیدھے ہوئے نے لکے ہوئے نے کسی نو نہیں پتا ڈاکو کہندے نے بچیا تیرے پیسے ساڈے کولوں بچ سکدے آئے اصل تیری ایڈی وڈی تلاشی کوئی نہیں لینی آپ تو اپنی دولت سانو دکھاوندا پیا آپ تو اپنا نقصان کرواندا پیا نہ دسیا جھوٹ بول جاوے آتا تیرے پیسے بچ میرے آئے شیخ عبد القادر جیلانی 54 سالہ نہ معصوم جا بچہ دس رہے اے ڈاکو فیصلہ تہاڈے تے میں نے ماں نے آپیا ہے پترا کدی بھی جھوٹ نہیں بولنا ہمیشہ سچ بولنا ہے ہن تساں دسو میں دولت دے نقصان ول ویکھاں یا ماں دے فرمان ول ویکھاں کل سی کتے 82 تک 82 تک میں یہ گل کی بس ساڈی تربیت اندر کمی آ گئی ہے اکثر اسی ویدے ہاں ماؤ پیو اپنی اولاد نو سکھانا ہوندا گنیاں دا موسم آوے نا تے اسی گنیاں دی ٹرالی ساڈے سڑکاں تو گزرتی ہے کہ 2-3 برا رل کے نا گنے چھکدے پے ہوندے نے ایک چھکی ہوندا پچھلا ایک یا 2 انہوں جوڑ کے کٹڑی بنا کے گھر لے ہوندے نے دسو اے انہاں واسطے حلال نے کہ حرام بھائی حرام نے جیڑا ٹرالی گنے دی لے کے جاندا پیا اس کوئی سڑکاں تو چھکڑانے واسطے نہیں انہیں محنت کیتی اپنے واسطے وہ مل اندر لے کے جا رہے ہیں اپنے رزق حلال واسطے لیکن اگر وہ گھر لے کے آن ماں کو شاباش دے اندر واہ بھائی واہ بڑا قابل پتر ہے ویکھو پورا گڑڑا بن کے جناب گنے دا لے کے آ گیا ہن اس پتر بڑے ہوں کہ چور ڈاکو نہیں بننا تے اور اس نے غوث بننا ہے اس نے چور ڈاکو بننا ہے آج کسی دی پینسل کسی دا جناب رجسٹر کتاب کاپی سکول وچوں گم ہو جاوے ماں پہ کم کاج چھڈ کے بھی استاد جی ساڈے پترا دے بستے وچوں رجسٹر کھڑا کیا تسی کی پہ کردے ہوئے تھے روز اسی پینسل لے لے کے تھکے پے ہاں ذرا کوئی کنٹرول کیتا کرو ٹر لیندے نے جا کے شکایتاں لاندے نے اگر وہی پتر کسی دی پینسل چاہ کے گھر آ جاوے نا کدی ماں پیو نے نہیں آکھیا اس واسطے برادران گرامی قدر میں پیغام دیندا پیا باپ دیاں شاناں بڑیاں نے اودا مقام بڑا ہے جس نبی نے فرمایا ہے کہ جنت ماں دے قدماں دے تھلے ہے اس نبی نے فرمایا اللہ نے تیرے والد نو جنت دا سب تو بڑا دروازہ بنا چھڈیا الوالد اوسط ابواب الجنہ اللہ کریم نے والد نو جنت دا درمیانی دروازہ بنا چھڈیا میرے کریم لجپال امینہ دے لال نے فرمایا اللہ نے اپنی رضا نو والد دی رضا وچ رکھ چھڈیا ہے جدا والد ناراض ہو گیا اللہ بھی ناراض ہو جائے گا جدا والد راضی ہو گیا اللہ کریم بھی راضی ہو جائے گا دوستان گرامی قدر جدوں تک رحمتاں والے پیکر موجود ہون تن تے میں پتہ نہیں لگدا اسی انہاں دی قدر نہ کر دے لیکن جدوں اے شفقت والا پیکر سر تو جدا ہو جاوے پھر بندہ ڈھائی مار کے روندا ہے پھر سوچدا ہے کاش بڈھا ابا گھر وچ پیا رہندا او دیاں دعاواں لیندا رہواں او دا چہرہ تے ویکھ لواں لیکن نہ میرے بھائیو اس ویلے ہاتھ وچوں گیم نکل چکی ہوندی ہے باپ مرے سر ننگا
بس میرے بھائیوں گفتگو مکمل ہو گئی ہے پیغام میلاد دے کے جا رہے ہیں آج اگر تیرے میرے دل دے اندر والدین دی محبت موجود ہے انہاں دی گل دے سامنے ساڑیاں اکھاں جھک جاون بھاویں گھاٹا صحیح ہوندا پیا ہوے تاویں اسی اپنے آپ نوں انہاں دے سامنے نیڑیاں کر لویے انہاں دی گل نوں ترجیح دے دیویے سمجھ لو تو تے میں میلاد نوں سمجھ لیا ہے میلاد دا مقصد سانوں حاصل ہو گیا ہے میلاد دا نور تیرے میرے دل اندر آ گیا ہے اگر تیری میری آنکھ دے اندر حیا آ گیا ہے سمجھ لے تو تے میں میلاد دا حق ادا کر دیتا ہے اگر ساڑیاں مسجدہ نمازیاں دے نال آباد نے سمجھ لے میلاد دا حق ادا ہو گیا ہے اگر تیرے میرے گھر دے اندر دھیاں بیٹیاں نو بہناں نو نحوست نہیں سمجھیا بیندا انہاں دا ادب و احترام کیتا جاندا ہے انہاں دے سر دے تے شفقت دے ہاتھ رکھے جاندے نے سمجھ لے تو میلاد دا حق ادا کر دیتا ہے اور جب میلاد دا حق ادا ہو جائے گا خدا بھی راضی ہو جائے گا سونا مصطفیٰ بھی راضی ہو جائے گا اور جتنا مصطفیٰ راضی ہو جائے گا دنیا بھی سمجھ جائے گی آخرت بھی سمجھ جائے گی تائی تو میں کیا کرتا نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنی نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنی اے آمن گل حشر نو تیرے نادا کنڈ کرنا تو پنجانو دار چھڑنا تو بارادا کیونکہ جنت تے جہنم دی گل آل تے مگنی جنت تے جہنم دی گل آل تے مگنی اے آمن گل حشر نو تیرے لال تے مگنی اے آمن گل حشر نو تیرے لال تے مگنی اے میرے سونے نبی دا او نور ہے جس نے ساڑھے دلہ نو روشن کر چھڑیا ساڑھیاں اکھاں نو روشن کر چھڑیا ساڑھیاں انہاں دماغاں نو ساڑھیاں زمیرہ نو روشن کرنے واسطے آمینہ دا لال آیا میں سمجھتا آج اگر اے جڑیاں گلہ سیکھی دیاں نے کہ بے ایمانی نہیں کرنی فراڈ نہیں کرنا ماں پیو دا حیا کرنا ہے دلہ میں جو نفرتہ مٹاؤنیاں نے معافی دا سبق سکھنا ہے انہاں میں جو کسے گل ہوتے بھی تو ساتھ میں سارے عمل کر لیا نا تے ساڑھے بھائی اختر صاحب بھائی فیصل صاحب انہاں دے اہل خانہ انہاں دی ساری اے محنت رب دی بارگاہ دے اندر بڑی اچھی کر کے قبول ہو جائے گی دعا ہے کریم خالق و مالک حضور دی عزت و عظمت دا صدقہ ساڑھا سارے دا خاتمہ بالخیر فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین